الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب اللہ سارے مل کے پڑھئے ذرا السلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وصحابك یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلى آلك وصحابك یا نعمت اللہ احسان مانتا ہے زمانہ حسین کا احسان مانتا ہے زمانہ حسین کا سارے مل کے نہیں پڑھ سکتے سارا شعر دے امام حسین دا ذکر سارے مل کے کرنا لانا احسان مانتا ہے زمانہ حسین کا اللہ سلامت رکھے جی نہ پڑھے ہے احسان مانتا ہے زمانہ احسان مانتا ہے زمانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ حسین کا جس کے قصیدے آئے تطہیر نے پڑھے جس کے قصیدے آئے تطہیر نے پڑھے ایسا بنایا رب نے گھرانہ حسین کا سب آنکھوں ذرا ایسا بنایا رب نے ایسا بنایا رب نے گھرانہ چیخا ہے جس کی ضرب سے ہر دور کا یزید
یزید ہاں آج تک کئیاں نو پیڑ پئی ہے نام لاؤ لیندے جاؤ مردے جان گئی امام حسین دا نام سن کے چیخا ہے جس کی ضرب سے ہر دور کا یزید ایسا بنایا رب نے نشانہ حسین کا ایسا بنایا رب نے نشانہ حسین کا سنی ہوں اس لیے ہو میں شبیر پر فدا اسی سنی الحمدللہ سنی ہوں اس لیے ہوں میں شبیر پر فدا پایا ہے عشق میں نے یگانہ حسین کا پایا ہے عشق میں نے یگانہ حسین کا اب بھی سخی کے ہاتھ کی دھن میں ہے چار سو اب بھی سخی کے ہاتھ کی دھن میں ہے چار سو صدیوں سے بٹ رہا ہے خزانہ حسین کا صدیوں سے بٹ رہا ہے خزانہ حسین کا حب حسین سے ملے جنت میں داخلہ حب حسین سے ملے جنت میں داخلہ دیتا ہے چونکہ جنت نانا حسین کا ہائے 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 اگے بڑی دلچسپ بات کی تھی کیا دے رہے شرق و غرب میں چرچے ہیں ان کے پیار کے ایک میں ہی تو نہیں ہوں دیوانہ حسین کا ایک میں ہی تو نہیں ہوں دیوانہ حسین کا آصف بقائے دین ہے کربل کی داستان آصف بقائے دین ہے کربل کی داستان یہ فیض بٹ رہا ہے روزانہ حسین کا یہ فیض بٹ رہا ہے روزانہ حسین کا آخری ولی مل کے نال کہہ دینا جی احسان مانتا ہے زمانہ حسین کا ایک باری ہاتھ بلند کر کے مل کے رکھو احسان مانتا ہے زمانہ حسین کا اورو ملک نے گایا ترانہ حسین کا اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد تقریر ہو گئی
سب کچھ ہی بیان ہو گیا نبی اکرم شفیع معظم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسات درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی قدر حضرات، جناب دے سامنے قرآن پاک دی ایک آیہ مبارکہ دا ایک حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم تسی ارشاد فرما دے ہو میں تواڈے کولوں اے دے اُتے کسے چیز دا اجر نہیں منگدا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، مگر اینی گل ضرور کرنا میرے قریبیاں نال پیار کر دے رہنا، میرے قریبیاں دے نال پیار کر دے رہنا۔ ساری زندگی پیار کرنا، زندگی دے ہر لمحے چ پیار کرنا، یہ تے بڑی اعلیٰ بات ہے نا، بہت اچھی بات ہے۔ نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی ہے، مسند الفردوس دے اندر امام دہلمی رحمت اللہ علیہ نے اس نے لکھیا، استجلاب و ارتقاء الغرف دے اندر علامہ عبد الرحمن سخاوی رحمت اللہ علیہ نے لکھیا، الشرف المحبت دے اندر امام یوسف بن اسماعیل نبہانی نے لکھیا، نور الابصار دے اندر علامہ شیخ محمد شبلنجی نے لکھیا، عن ابن مسعود رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال حب آل محمد یوما خیر من عبادت سنہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میری آل دے نال ایک دن کیتی ہوئی محبت سال دی عبادت تو بہتر ہے۔ ایک دن میری آل نال کیتی ہوئی محبت خیر من عبادت سنہ، ایک سال دی عبادت تو بہتر ہے۔ تے میں کہتے جنہ دا اوڑنا بچھونا ہی محبت اہل بیت بنیا ہوئے نہ دی کیا عظمت۔ اگے نبی پاک کی فرمایا وَمَن مَاتَ عَلَيْهِ دَخَلَ الْجَنَّةِ، فرمایا جیڑا بندہ میری آل دے نال محبت کر دیا مر جائے، فرمایا داخل الجنہ، سدھا جنت ہی جانا سوئے، جنت ہی جائے گا۔ ایک اور حدیث مبارکہ سماعت کرنا، استجلاب و ارتقاء الغرف دے اندر علامہ سخاوی رحمت اللہ علیہ اور ذخائر العقبہ دے اندر اس روایت نو اور سوائق محرکہ دے اندر ابن حجر مکی رحمت اللہ علیہ اور امام یوسف بن اسماعیل نبہانی نے الشرف المحبت دے اندر اس نے لکھیا ان علی، اے جنہی بول کے درہ محبت نہ بولیے درہ، آج ذکر امام کرنا ہے، ذکر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ ان علی کرم اللہ وجہہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یارد الحود اہل بیتی ومن احبہم من امتی کہاتین السبابتین او کما قال۔ نبی کریم علیہ السلام دے غلام مولا علی اس حدیث پاک دے راوی نے فرماندے نے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا میری اہل بیت تے میری اہل بیت نال کرنے والے محبت، میری اہل بیت اور میری اہل بیت نال محبت کرنے والے، فرمایا حوض کوثر تے کٹھے ہی آؤں گے۔ پھر سنو چاس لوئے دی، فرمایا میری اہل بیت اور میری اہل بیت دے نال محبت کرنے والے لوگ، فرمایا حوض کوثر تے کٹھے ہوں گے۔ آقا کی میں اگے پیچھے ہو کے یا کچھ اگے ہوں گے کچھ پیچھے، سنو سرکار دا فرمان، آقا فرماندے نے اکٹھے ہوں گے کیویں، فرمایا کہاتین السبابتین، فرمایا جویں میرے ہاتھ دیاں دوویں انگلیاں اکٹھیاں نے نا، فرمایا میری اہل بیت نہ محبت کرنے والے حوض کوثر پہ اکٹھے ہوں گے۔ اللہ ایک اور حدیث مبارکہ سننا، جامع ترمذی دے اندر امام ترمذی رحمت اللہ علیہ، تبرانی صغیر دے اندر امام تبرانی رحمت اللہ علیہ، کنز العمال دے اندر شیخ متقی ہندی رحمت اللہ علیہ، نور الابصار دے اندر علامہ شیخ محمد شبلنجی، سوائق محرکہ دے اندر ابن حجر مکی رحمت اللہ علیہ، سیار و اعلام النبلاء دے اندر امام ذہبی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے اس روایت میں لکھیا ان علی بن ابی طالب،
رضی اللہ تعالیٰ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آخذ بیاد حسن و حسین فقال من احبنی و احب حازین و اباہما و امہما کان معی فی درجتی یوم القیامہ او کما قال علیہ السلام۔ سیدنا مولا کائنات مولا علی شیر خدا فرمانے نے ایک دن نبی کائنات علیہ السلام نے آخذ بیاد حسن و حسین نہیں اے جو گوڑیاں تو ہاتھ لا کے دینا سبحان اللہ فرماؤں ماشاءاللہ۔ آج پتہ لگے کہ یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت۔ فرمانے نے آخذ بیاد حسن و حسین ایک دن نبیاں دے امام نے امام حسن دا ہاتھ پڑیا ادھروں امام حسین دا ہاتھ پڑیا۔ ہجے جوانی دی عمر نہیں اینا شہدادیاں دی بچپن دا زمانہ ہے، بچپن دا زمانہ حسنین کریمین دا میرے کریم آقا نے حسن مجتبی دا ہاتھ پڑیا ادھر امام حسین دا ہاتھ پڑیا۔ ہاتھ پڑ گیا آقا کریم نے فرمایا من احبنی من احبنی فرمایا جس بندے نے میرے نال محبت کی تھی وَأَحَبَّ حَازَيْنِ کہ فرمایا جن نے اینا دعا بچیاں نال محبت کی تھی وَأَبَاهُمَا کہ جڑے بندے نے اینا دعا دے باپ نال محبت کی تھی وَأُمَّهُمَا کہ اینا دعا دی ماں نال محبت کی تھی فرمایا کَانَ مَعِي فی درجتی یوم القیامہ فرمایا جن نے میرے نال محبت کی تھی اینا شہدادیاں نال محبت کی تھی اینا دعا دے باپ نال محبت کی تھی اینا دعا دی ماں نال محبت کی تھی فرمایا قیامت والے دن او بھی بندہ اوتھے ہی رہے گا جتھے اسی 5 دن رہندے ہوں گے۔ فرمایا اوتھے ہی ہوئے گا کان معی فی درجتی یوم القیامہ فرمایا اے بھی اوتھے ہی رہن گے جتھے اسی رہاں گے۔ گرامی قدر حضرات ایک حدیث مبارکہ اور سماعت فرمانا ان البراء رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان رسول اللہ ابصر حسنا و حسینا فقال اللہم انی احبہما فاحبہما او کما قال علیہ السلام۔ جناب سیدنا براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے ایک دن نبیان دے امام نے حسن تے حسین بلوں بیکھیا کہ بیک دیا سار میرے نبی نے اینج اپنا چہرہ آسمان بل کیتا کہ آسمان بل کر کے آنے اللہم انی احبہما یا اللہ میں انہاں دعا نال محبت کرنا وا فاحبہما تو بھی انہاں نال محبت کر میں بھی انہاں نال محبت کرنا یا اللہ تو بھی انہاں نال محبت کر۔ ایک اور حدیث مبارکہ سماعت کرنا جناب سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما اس حدیث پاک دے راوی نے ذخائر العقبہ میں حدیث پاک موجود ہے۔ مجمع الزوائد امام حیثمی نے اس روایت کو لکھیا عبداللہ ابن عباس فرمانے نے نبی کریم علیہ السلام نے فرمایا لو ان رجلا بین الرکن والمقام فصلا وصاما فرمایا ایسا بندہ جڑا مقام ابراہیم تے رکن دے کول فرمایا نماز پڑھدا ہوئے جڑا بندہ حجر اسود رکن تو لے کے تے مقام ابراہیم دے درمیان فرمایا کھڑیا ہو کے نماز پڑھدا رہے وصاما تے ہر ٹائم روزہ رکھے روزے تو بھی بننے نہ ہوئے کہ نماز بھی پڑھدا ہوئے فرمایا لیکن وہ بندہ اس حال وچ مر جائے کہ او دے دل وچ میری اہل بیت دا بغض ہے۔ آقا فرماندے نے رب تعالی او دیاں نمازاں قبول نہیں کرے گا او دے روزے قبول نہیں کرے گا کعبے وچ کھلونا قبول نہیں کرے گا مقام ابراہیم تے رکن دے درمیان کھڑا ہونا اللہ قبول نہیں کرے گا۔ آقا فرماندے نے جدے دل دے
دے اندر میری آل دا بغض ہویا فرمایا اللہ اولی کسے عبادت نو قبول نہیں کرے گا فرمایا داخل النار فرمایا او بندے نو رب جہنم میں داخل فرما دے گا گرامی قدر حضرات اے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے ارشادات عالیہ نے انہاں سارے ارشادات نو رکھ کے سامنے پھر میں ایک کہن دے حق بجانے با یارا لوکاں دیاں گلاں سن کے اہل بیت دے بارے اپنا دل تنگ نہ کریا کر اہل بیت دا ذکر کرن لگیا پریشان نہ ہویا کر بلکہ قرآن پاک دی آیات تے مصطفیٰ دے فرمان سامنے رکھ کے پھر میں کہہ سکنا نہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی آنکھوں ذرا عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو جڑا بندہ پڑھ سکتا ہے ایک باری ہاتھ چکے میں بھی زیارت کرا ذرا مل کے آنکھوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو دیکھنا غیر کی باتوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو اور اگر کوئی پوچھے بتا سن لی تیرا تعارف کیا ہے یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے در زہرا یا رسول حق چاہیے یہ گدائے در زہرا ہے بتانا جڑا جڑا اپنے آپنوں سیدہ پاک دے در دا نوکر سمجھ دائے ہاتھ چوکے آکھے یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا ایک منٹ بھائی علی پور والے ہو ایک منٹ اے فرماؤ حضور دی آل دا ذکر کرنا ثواب ہے کہ نہیں ادھر والے بندے مٹھے بولے ہو تو اڑا کی خیال ہے ویسے ہے نا ثواب اللہ میں تھکیا بھی تے بڑا ڈاڑا جا تھکیا صبح میں نے جی 4 بجے گھر پہنچیا راتی کل 3 کو پروگرام سن ادھر جڑاں والا سمندری دے علاقے راتی صبح 4 بجے گھر پہنچیا 4 کو گھنٹے ستا تے اگے اج پھر اس تو بعد پھر کو 2-3 محفل جے رات تک پھر ہور بھی ہیں لیکن دے باوجود میں ٹرکان دی کوشش نہیں کی تھی میں کیا ذکر امام حسین ہے تو آڈا بھی تھوڑا جا حق بندا ہے نا نال تھوڑا جا کچھ نہیں ہوندا گلے نو ودی نو سوٹ ہوئے جے مرنا ہے تے اونج بھی ماری جانا ہے بولن تو بغیر بھی تے جے بندہ ذکر امام کر دیا مر جائے اور لینا کی ہے بندے رشتے نہیں آتے مل کے در آیا کھو عظمت آل نبی بھول نہ جانا او عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا لوگو یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے در زہرا ہے بتانا مصطفیٰ کریم علیہ السلام نے 1 2 3 نہیں بے شمار احادیث موجود فرمایا انہاں نال پیار کرو انہاں نال پیار کرو انہاں نال پیار کرو انہاں نال پیار کرو اچھا انہوں ویکھیے نبی پاک نے بارہا مرتبہ فرمایا انہاں نال پیار کرنا انہاں نال پیار کرنا جنہاں دے سامنے میرے نبی علیہ السلام فرمایا پیار کرنا ہن ویکھیے انہاں نے پیار کیتا کینجے
پیار کیتا کہ اور ایک اور حدیث مبارکہ میں ذہن چ آ گئی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, آپ نے فرمایا ادبوا اولادکم علی ثلاث خصال, فرمایا اپنی اولاداں نو 3 چیزاں سکھاؤ. یا رسول اللہ کیڑی کیڑی؟ فرمایا حب نبیکم, اپنے نبی دی محبت سکھاؤ. وحب اہل بیت ہی, فرمایا میری آل دا پیار سکھایا کرو. وقراءۃ القرآن, تو قرآن دی تلاوت. اچھا اتنے جملہ بڑا مزیدار دلچسپ ہے. آقا نے یہ نہیں فرمایا اپنی اولاداں نو اپنے نبی دی محبت پڑھاؤ, یہ نہیں فرمایا اپنے نبی دی آل دی محبت پڑھاؤ, یہ نہیں فرمایا. فرمایا ادبوا اولادکم علی ثلاث خصال, فرمایا اپنے نبی دی تے نبی دی آل دی محبت سکھاؤ. پڑھانا ہو رہے سکھانا ہو رہے, پڑھانا ہو رہے تے سکھانا. پڑھانا کہیں جاندہ ہے لا الہ, پڑھو ذرا لا الہ, پھر بولیے لا الہ, اے وے پڑھا دیتا پڑھایا ہے. ہن سکھانا کیویں میں؟ الف پہ لکھنی ہوئے تے لکھان دا طریقہ ہے بچے دا ہاتھ پھڑ کے قلم ہاتھ دے کے لے پتر اے الف لکھنا, ایتھوں انج پھڑ, اے انج سیدھا انج لے جا تھلے, اے بے لکھنا تھوڑا ڈنڈا انج تھلے کر, ہن اے انج سیدھا پھر اے انج اتے, اینو کہندا ہاتھ پھڑ کے سکھانا. میرے نبی نے فرمایا اپنی اولاداں نو سکھاؤ. ہن ویکھیے صحابہ کرام نے کنج سکھائی ہے محبت. سبحان اللہ, فرمائیے ذرا ایک باری محبت کنج سکھائی ہے محبت. میں نا اے دے اتے ایک کتاب لکھی ہے جی, اے میری پرسوں ہی ایک کتاب آئی ہے, محبت اہل بیت اطہار. سبحان اللہ, ویسے بن دی سی ہوں تھوڑی اپنی مرضی. اے باہر دوست کھڑا بھی ہے کتاباں لے کے, اینو پڑھو بھی اور خود اپنے بچیاں نو بھی پڑھاؤ, بیٹیاں نو بھی پڑھاؤ, اپنے یاراں دوستاں نو بھی لے کے دیو. امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نام دا اگر تسی ایصال ثواب کرنا چاہتے ہو تو اے کتاب لے کے لوکاں نو ونڈ دیو, اے بھی ایصال ثواب ہی ہے. ہاں اے بھی انہوں نے دیو, اے بھی ایصال ثواب ہے. اچھا سننا جی کیویں محبت سکھائی ہے. مدینہ پاک دے اندر ایک فوتگی ہو گئی, صحابہ کرام دی اولاداں جنازہ پڑھ کے واپس آ رہی ہیں. انہاں جنازہ پڑھنے والیاں وچ امام حسین بھی سن. کون سن جی؟ پھر بولیے جی کون سن؟ ماشاءاللہ کوئی گل نہیں, بھلا پریشانی تے مینوں ہے نا دے نال کہ بھئی بند ہو گیا تے تسی پریشان نہ ہو, تواڈے تک آواز انشاءاللہ پہنچ رہی ہے نا. امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی انہاں جنازہ پڑھنے والیاں وچ سن. جنازہ پڑھ کے جدو آپ واپس آئے نا, واپس آ رہے سن تو ایک مقام تے آپ آ کے نہ رک گئے. پنجابی چاہتے ہیں بھئی آرام کرنا تے یا ساہ لینا تے بندہ رک جاندہ ہے. امام حسین رضی اللہ تعالیٰ کو جگہ تھی, آپ اتھے بہ گئے. جدو امام حسین بیٹھے نا تے پچھوں جڑے بندے آ رہے سن نا, انہاں بندیاں وچ ایک حضور دے بزرگ جا صحابی آئے, نام ابو ہریرہ ہے, حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ. او آئے, انہاں آ کے جدو امام حسین نو بیٹھیاں ویکھیا نا تے ویکھدیاں سار حضرت ابو ہریرہ امام حسین دے پیراں وچ بہ گئے. ہائے ہائے قدماں وچ بہ گئے امام حسین. لو جی ہن گل سنن والی ہے. قدماں وچ بہ کے نا حضرت ابو ہریرہ دے موڈے اتے ایک چادر سی. ابو ہریرہ دے موڈے, انہاں نے موڈے تو چادر لائی تے انج پھڑی اپنے ہاتھ وچ تے امام حسین دے پیراں تے جڑی گرد و غبار پئی سی نا تے کرنی شروع کر دتی صاحب. ہائے ہائے ہائے. صحابہ نے سکھائی ہے محبت آل اطہر کی, صحابہ نے سکھائی ہے محبت آل اطہر کی. کرو تسلیم ان کی بات گر ان سے محبت ہے. امام حسین دے قدمہ تو مٹی صاف کرنی شروع کر دیتی. حضرت امام حسین نے جدو ویکھیا بھی میرے نبی دے, میرے آقا دے, میرے نانا جی دے بزرگ صحابی نے, انہوں نے جلدی نال اپنا پیر پیچھے کیتا تے کہندے نے اے چاچا ابو ہریرہ یہ کی کر دے پے ہو؟
تسی آقا کریم دے صحابی ہو, میرے نانا جی دے صحابی, تو ایک ہی کر دے پے ہو. حضرت ابو ہریرہ دا جملہ سننا, کہن لگے اے شہزادے حسین جیڑیاں شاناں تواڈیاں میں جاننا, جیڑیاں تواڈیاں شاناں میں جاننا, جے اے لوکی جان لینا میں تے تواڈے پیراں تو مٹی صاف کر رہا نا, اے لوکاں نو پتہ لگ جائے تانوں موڈیاں تو ہی تھلے نہ اترن دین. اللہ اکبر, اے تانوں اپنے موڈیاں تو ہی تھلے نہ اترن دین. لو جی, ایک بات صحابہ نے کنج محبت کی تھی. ایک اور روایت سننا, اس روایت نو بیان کرنے والے, اس روایت نو بیان کرنے والے ریاض الندرہ دے اندر علامہ محب تبری رحمت اللہ تعالیٰ علیہ, آپ نے اس نو لکھیا سعادت الکونین فی فضائل الحسنین دے اندر شیخ محقق رحمت اللہ علیہ دے نبیرہ مفتی اکرام الدین دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ, انہوں نے لکھیا کتاب المختصر کتاب الموافقہ دے اندر جار اللہ محمود زمخشری نے لکھیا, اور مزے دی گل ہے جڑے نہیں نہ من دے انہاں بھی اپنی کتاباں وچ لکھیا. ملا باقر مجلسی نے انہوں نے اس روایت نو ارجح المطالب دے اندر عبید اللہ امرتسری نے اپنی کتاب دے اندر اس روایت نو لکھیا. سید اولاد حیدر فوق بلگرامی نے اپنی کتاب جڑی ہے نا جی ذبح عظیم اس دے اندر بھی اس نو لکھیا. کوکب دری دے اندر بھی اس روایت نو لکھیا. حدیث پاک دے اس روایت دے راوی نے سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما, آپ فرماندے نے قالا لما فتح اللہ المدائن علی اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی ایام عمرہ, فرماندے نے اللہ تعالیٰ نے جدو مصطفیٰ کریم علیہ السلام دے صحابہ نو حضرت عمر دے دور وچ مدائن فتح کروایا نا, اللہ تعالیٰ نے جدو نبی پاک دے صحابہ نو حضرت عمر دے دور دے اندر مدائن تے فتح عطا فرمائی نا, فرماندے نے جدو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول او سارا مال آیا, فرماندے نے امرہم بالانطائی فبسطت فی المسجد وامر بالاموال فافرغت علیہا ثم اجتمع اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے دیکھا وہ سارا مال مسجد نبی ٹھیر لگا, جدو ٹھیر لگیا نا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا لو بھائی بندیاں نو کٹھیاں کرو, بلاؤ حضور دے غلاماں نو سارے نو بلاؤ, مال تقسیم کریے. جدو سارے آئے نا مسجد دے اندر تو فرماندے نے مال جدو رکھیا گیا, صحابہ کرام آ گئے, صحابہ دیاں اولاداں آ گئیاں, فرماندے نے فَأَوَّلُ مَنْ بَادَرَ إِلَيْهِ الْحَسَنُ بْنُ عَلِيٍّ, مال لین واسطے جڑا حضرت عمر دے کولو سب تو پہلی شخصیت آئی ہے نا, او دا نام امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ اللہ. حضرت امام حسن آئے, آ کے حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آ کے حضرت عمر دے سامنے کھڑے ہوئے تو کی کہنے لگے, فقال یا امیر المؤمنین. ہن اس جملے وچ بڑے بڑے جملے, یا امیر المؤمنین, اگر ویسے پڑھیں گے یا پیچھے نہ ہوئے پھر امیر المؤمنین پڑھیں گے, جدو پیچھے حرف یا آ گیا پھر یا امیر المومنین پڑھیں گے. ٹھیک ہو گیا جی. حضرت سیدنا امام حسن مجتبی کہندے نے یا امیر المؤمنین آتنی حقی, اے امیر المومنین جناب اے سارا مال آ گیا ہے, ہن میرا حق بھی دیو, میرا حق منو دیو. حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے جدو امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دا جملہ سنیا ہے, آپ نے ویلکم کیتا, خوش آمدید آکھیا, وَأَمَرَ لَهُ بِأَلْفِ دِرْہَمٍ, فرمایا حسن مجتبی نو 1000 درہم دے دیو. کنے درہم؟ 1000 درہم دے دیو. فرماندے نے امام حسن مجتبی نو 1000 درہم پیش کر دیتے گئے, آپ لے کے پیچھے ہو گئے. آپ تو بعد فرماندے نے فَبَادَرَ إِلَيْهِ الْحُسَيْنُ بْنُ عَلِيٍّ,
امام حسن تو بعد جناب سیدنا امام حسین آئے نے فقال یا امیر المؤمنین آتینی حقی آ کے آندے نے اے امیر المؤمنین جناب میرا حق بھی دیو نا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بھی استقبال کیتا ویلکم کیتا جی آیا نو آکھیا تے اگے فرمایا وَأَمَرَ لَهُ بِأَلْفِ دِرْہَمٍ فرمایا حسین نو بھی 1000 درہم دے دیو پہلے امام حسن پھر امام حسین یہ دوویں شہزادے لے کے جدو پرا ہو گئے فرماندے نے فَبَادَرَ إِلَيْهِ ابنہ عبداللہ ابن عمر انج نہیں سبحان اللہ فرماؤ ذرا پیار دینا میں سر تو بغیر بھی کر سکنا وا مینوں کیڑا کوئی مسئلہ نہ مینوں کوئی کسے کو اچھا چلو لے آؤ پھر جی چل گیا نعرے تکبیر اللہ نعرے رسالت نعرے تحقیق نعرے حیدری حسینیت زندہ حسینیت حسینیت تجدیدیت خدا کا تجدیدیت حیدر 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 ماشاءاللہ جے وہ درویش نعرہ مار دا ہے مار چھوڑو نعرہ تسی بھی حیدری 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 بندے ویکھن لگ پینے بھی اج تک انج دا نعرہ آئے تھے گھٹ ہی بندے مار دے نے بلکہ نعرہ بھی وہ پنجابی جویں دے نے بھی بڑے اوکھے ہو کے ہی ماریا جاندا ہے تے وہ ویندے پینے اج کیڑا ہوئے جڑا نعرے تے نعرہ ہی ماری جان ڈیا ہے جی اللہ اکبر تسی بڑے سیانے تسی آندے ہو مولوی دا ویکھیے ٹل کنا کوئی دیر کڈدا ہے ایک باری سبحان اللہ فرمائیے ذرا مسکرا کے کہو حضرت سیدنا فاروق اعظم دی بارگاہ دے اندر حسنین کریمین جدو آئے نے آ کے کیا اے امیر المومنین سانو ساڈا حق دیو آپ نے 1000 درہم دے دیتے پھر آپ دا بیٹا جناب عبداللہ بن عمر آئے آ کے کہندے نے یا امیر المومنین حضور آتینی حقی حضور مینوں بھی میرا حکم میرا جڑا حق دیو حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو ایک جملہ سنیا آپ نے فرمایا 500 درہم دے دیو پہلے انہوں کنے کنے دیتے پھر بولیے کتنے جی 1000 فرمایا 500 درہم دے دیو حضرت سیدنا عبداللہ ابن عمر بولے آپ کہنے لگے اے ابا جان انا رجل مشتد اضرب بالسیف بین یدی رسول اللہ والحسن والحسین طفلان یدرجان فی سک المدینہ آندے نے ابا جی اے حسنین کریمین آئے نے انہاں نو 1000 درہم دیتا جے مینوں 500 حالانکہ میں تے اس ویلے بھی لڑائیاں کردہ رہا ہاں جنگاں حصہ لیندہ رہا ہاں جدو حسنین کریمین نکے سن انہاں دا بچپن دا زمانہ سی تے میں سرکار دے سامنے بھی آپ دے نال رل کے جنگاں لڑدا رہا ہاں انہاں نو 1000 مینوں 500 ابا جی اس گل دی سمجھ نہیں آئی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو بیٹے دا جملہ سنے قال نعم فرمایا ہاں پترا ٹھیک آنا پہ آئے ہاں پتر ٹھیک پہ آنا ہے واقعی تیری عمر زیادہ ہے اینا شہزادیاں دی اگرچہ تیرے تو عمر چھوٹی ہے پر گل سن میں اے حق عمر ویکھ کے نہیں دیتا عمرہ دا اندازہ لا کے میں حق نہیں دے رہا ابا جی پھر حضرت فاروق اعظم پر میں اذهب فأتنی بأبن كأبیہما وأمن كأمہما وجدن كجدہما وجدت كجدتہما وعمن كعمہما وخال كخالہما فإنك لا تأتینی بہی فرمایا پترا عمران دی گل بادج کریں حصے دی گل بادج کریں جا پہلا اینا دے ابے ورگا ابا لے کے آ
इन्हां दी मां वर्गी मां लैके आ, इन्हां दे नाने वर्गा नाना लैके आ, इन्हां दी नानी वर्गी नानी लैके आ, इन्हां दे मामू वर्गा मामू लैके आ, इन्हां दियां मासियां वर्गियां मासियां लैके आ। आपने फरमाया फा इन्नका ला तातीनी बिही, फरमाया तू कदी भी नहीं ले आ सकदा। अम्मा अबूहुमा फा अलीयुल मुर्तदा, फरमाया इन्हां दे बाबे दा नाम अलीयुल मुर्तदा है। व अम्माहुमा उम्मुहुमा फा फातिमातु ज़हरा, इन्हां दी मां दा नाम फातिमातु ज़हरा है। व जद्दुहुमा मुहम्मदुल मुस्तफा, इन्हां दे नाने दा नाम मुहम्मद मुस्तफा है। व जद्दतुहुमा खदीजतुल कुबरा, इन्हां दी नानी दा नाम खदीजतुल कुबरा है। व अम्मुहुमा जाफर इब्न अबी तालिब, इन्हां दे चाचे दा नाम जाफर तैयार है। व खालुहुमा इब्राहीम इब्न रसूलिल्लाह, इन्हां दे मामू दा नाम जनाब इब्राहीम है। व खालातहुमा रुकैयतो व उम्मु कुलसूम इब्नता रसूलिल्लाह, फरमाया पुत्रा इन्हां दी मासियां दा नाम, एक दा नाम जनाब रुकैया है, एक दा नाम उम्मे कुलसूम है। ए पुत्रा मैं पैसे इन्हां दियां उमरां वेख के नहीं दिते, बल्कि मैं ते इन्हां दी अजमत ते शान वेख के पैसे दिते ने। अल्लाह, मैं तो इन्हां दियां शानां वेख के पैसे दिते ने। अल्लाह, ऐ ने सहाबा कराम, मेरे नबी ने फरमाया सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरी आल नाल मोहब्बत करना, आल नाल मोहब्बत करना, आल नाल मोहब्बत करना। ते सहाबा कराम ने मोहब्बत करके विखाई है, इंज मोहब्बत की जाती है। अल्लाह, एक होर रवायत समात करना जी। सैयदना फरूक आदम रदी अल्लाह तआला अन्हु दे दौरे खिलाफत दे अंदर यमन दे कई इलाके फतह होए। हजरत फरूक आदम ने वेख्या यमन विचों कुछ माल आया, सहाबा विच बच्चियां विच माल तकसीम होए। ते जदों वेख्या ना माल ते बच्चियां विच नौजवानां च माल तकसीम कीते, उन्हां विच हुल्ले आए, हुल्ले आपने वंडे। हजरत इमाम हसन ते इमाम हुसैन नूं ना दिते, तवज्जो है, ना दिते। यमन दे गवर्नर वाल पैगाम भेजिया, फरमाया नवे हुल्ले चाहिए ने ते इंज दा हुल्ला होवे जिहड़ा अज तक किसे पाया ना होवे। नवे हुल्ले मंगवाए आला किस्म दे, ते मंगवा के मस्जिद नबी विच हसनैन करीमैन नूं बुला के ना ते कहंदे ने ऐ शहजादिओ ऐ हुल्ले लै लो। अगे जिहड़े हुल्ले आए सन ना वो तुहाडी शान दे लायक नहीं सन, तुहाडी शान दे लायक नहीं सन। मैं तुहानू उदों तां नहीं सन दिते, पर जदों मैं दूजियां नूं दिते ने ते उन्नी देर तक उमर दे दिल नूं चैन नहीं आया जिन्नी देर तक तुहाडे जिस्मां ते जुबे नहीं वेख लिया। अल्लाह, ए सहाबा कराम अलैहिम रिदवान ने मुहब्बत दा अंदाज इस अंदाज दे नाल बयान फरमाया। लो जी सुनना दरा। अल बिदाया व निहाया दे अंदर अबुल फिदा इमादुद्दीन इब्ने कसीर ने लिखिया, फरमांदे ने एक वक्त आया जदों हजरत सैयदना इमाम हुसैन रदी अल्लाह तआला अन्हु नूं हजरत अमीर मुआविया रदी अल्लाह तआला अन्हु मिलने वास्ते आए। बोलो बोलो जरा प्यार दे नाल सुभान अल्लाह। हवाला पेश कर देना, अल बिदाया व निहाया जिल्द नंबर 8 सफ़ा नंबर 199। हजरत अमीर मुआविया रदी अल्लाह मुलाकात हुई। हजरत अमीर मुआविया रदी अल्लाह तआला अन्हु जदों हजरत इमाम हुसैन नाल मुलाकात की है ना, मुलाकात करके की आंदे ने मरहबन व अहलन बि इब्न रसूलिल्लाह, खुश आमदेद ए नबी पाक दे नवासे, ए नबी पाक दे बेटे जी आया नू। फिर आपने खादम नू हुक्म दिता, फरमाया हजरत इमाम हुसैन दी बारगाह दे अंदर 3 लाख दिरहम पेश कर दियो। किन्ने जी? फिर बोलो जरा किन्ने? 3 लाख दिरहम पेश कर दियो। 3 लाख दिरहम पेश कर दिते। फिर एक वेला ऐसा आया अल बिदाया वन निहाया दे अंदर अबुल फिदा इमादुद्दीन इब्ने कसीर ने सफ़ा 198 जिल्द नंबर 18 ते इमाम इब्ने असाकिर ने तारीख मदीना दिमश्क दे अंदर जिल्द नंबर 14 सफ़ा नंबर 113 ते लिखिया, कहंदे ने अन अब्दुल्लाह इब्ने बुरैदा ता काला दखल अल हसन वल हुसैन अला मुआविया ता फअमर लहुमा फी वक्तिही बिमिअती अल्फ दिरहम काला खुजा
आताहा व आना इब्न हिंद मा आताहा अहदुन कबली वला यूतीहा अहदुन बादी। कहते ने एक दफा हजरत इमाम हसन ते इमाम हुसैन रदी अल्लाह तआला अन्हुमा ये दोवें शहजादे हजरत अमीर हमदद हजरत सैयदना अमीर मुआविया दे कोल गए। कहते जदों आप दे कोल आए ने ना हजरत सैयदना अमीर मुआविया रदी अल्लाह तआला अन्हु आपने 2 लाख दिरहम इंज पेश किया ते पेश करके जड़ा जुमला हजरत अमीर मुआविया ने बोलिया आप कहन लगे खुजहा जनाब एनू कबूल फरमाओ दुआ चला ए कबूल फरमाओ व आना इब्न हिंदन मैं हिंद दा बेटा वां मा आताहा अहदुन कबली वला यूतीहा अहदुन बादी। कहन लगे एडा वड्डा नजराना तुहानू ना पहला किसे दिता होएगा ना मेरे तो बाद कोई देवेगा। फरमांदे ने जदों हसनैन करीमैन जुमला बोले है ना इमाम हसन नहीं बोले काला फ़अम्मल हसन फ़काना रजुलन सकीतन व अम्मल हुसैन फ़काला वल्लाहि मा ओतिया अहदुन कबलका वला अहदुन बादका लिरजुलैनि अशरफ वला अफदल मिन्ना। कहन लगे ए अमीर मुआविया तुसी फरमा रहे हो एडा वड्डा एडा ज्यादा रकम वाला नजराना अज तक मेरे तो पहले भी थानू किसे नहीं दिता होएगा ते बाद च भी कोई नहीं देवेगा। पर जनाब सुन लवो फरमाया साडे नालों अफजल ते आला अज तक थानू बंदा लभया भी कोई नहीं होना जिन्नू तुसां इंज दा नजराना पेश किया होएगा। फरमाया साडे वर्गा अशरफ ते आला तुहाडे सामने अज तक इंज दा आया भी नहीं होया जिन्नू तुसां इंज दा नजराना पेश किया होएगा। अज़मत आले नबी भूल न जाना बोलो जरा है अज़मत आले नबी भूल न जाना लोगों देखना गैर की बातों में न आना देखना गैर की बातों। अल्लाह अल्लाह इमाम हुसैन रदी अल्लाह ताला अन्हु साडा अकीदा और ईमान आप जिंदा ने क्यों आप शहीद नहीं क्यों भाई बोलिए शहीद हैं कि नहीं तो शहीद की है ये मैं कह रहा या रब दा कुरान कह रहा है। अल्लाह फरमाता वला तकूलू लिमन युक़तलु फी सबीलिल्लाहि अमवात। मेरे आका हुसैन अज भी मुस्तफा दे गुलामां नूं नवाजदे पै जे अज भी चूँकि जिक्र अज हजरत इमाम हुसैन रदी अल्लाह तआला सुनो जरा बड़ी दिलचस्प बात। लाहौर तो जड़ा रोड जा रहा है ना जी मुल्तान रोड के उत्ते एक स्टाप आंदा है पत्तोकी के करीब जंबर जीम मीम बेर रे जंबर वो जंबर तो छांगा मांगा नूं एक रोड जाता है वो तकरीबन मेन जीटी रोड तो कोई 6-7 किलोमीटर के फासले पर जाके पिंड आंदा है छांगा मांगा। वो छांगा मांगा पिंड के अंदर एक बहुत बड़े अल्लाह दे वली और बहुत बड़े आलिम होए ने उन्हां दा नाम सी हजरत मौलाना अल्लामा मेहर मुहम्मद खां हमदम रहमतुल्लाह ताला अलैह हिजबुल अहनाफ लाहौर तो पढ़े से बहुत बड़े अल्लाह दे वली से हज़ारां दी तादाद ते उन्हां दे शागिर्द ने उलमा। इन्हां ने अपनी जिंदगी दे अंदर इमाम हुसैन रज़ी अल्लाह ताला अन्हु दे हवाले नाल एक किताब लिखनी शुरू की ते किताब दा नाम रखिया शहीद करबला। की नाम रखिया जी फिर बोलिए इधर की नाम रखिया शहीद करबला। वो किताब लिखनी शुरू की थी अजय थोड़ी जी लिखी कि मौलाना साहब बीमार हो गए अज तबीयत ज़्यादा अलील कल परसों तरसों वो अलील होंगे बिल्कुल काम छड़ दिता 4 पाई लेट गया। हकीमा तबीबा ने ला इलाज करार देता उन्हें कहा जी बस कम मुक गया। मौलाना मेहर मुहम्मद खां हमदम रहमतुल्लाह ताला अलैह फरमांदे ने दिल च तमन्ना बड़ी सी भैया किताब पूरी हो ही जाती। हकीकत गल है जिस बंदे ने जिन्हों ये चस पई होवे ना पंजाबी जुमला बोलिया जिन्हों ये लगन लग जाए ना किताबां वाली वह दिल यही करता। इस टाइम तकरीबन मेरिया 9 किताबां पाया तकमील तक पहुँच चुकी हैं अल्हम्दुलिल्लाह।
دو کتاباں آ گئی نے پرسوں، ایک میں اے جناب نو دکھائی ہے اے محبت اہل بیت اطہار، اور دوسری جڑی ہے وہ عظمت والدین ماں اولاد کے حقوق، انشاءاللہ اگلے جمعے وہ بھی میں لے کے آواں گا۔ اے آئیے احباب، میں جو اگے اعلان کیتا ہے کوشش فرماؤ اس کو خریدو پڑھو۔ دوسری ایک کتاب چند جمعے پہلے میں جڑا جمعہ پڑھایا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بنات ہوتے، حضور دیاں بیٹیاں دے ہوتے، بنات رسول تے، انشاءاللہ چند دنوں تک وہ بھی تواڈے ہتھاں چ ہوے گی انشاءاللہ العزیز۔ مولانا میر صاحب فرماندے نے تمنا بڑی سی بھی لکھی جاندی، پر کم ہو گیا، طبیعت ساتھ نہ دے، کہندے نے بستر مرگ تے لیٹ گیا۔ آندے نے ایک راتی ستا خواب دے اندر کی ویکھنا، ایک بڑی حسین نورانی شخصیت آئی، ہاتھ دے اندر اونا اوہی مسودہ پھڑیا ہے جڑا مولانا صاحب لکھ دے پینے۔ کاش بھئی آج کدی سپیکر دا دینا نا، آئے آئے آج میں آیا پورے پنجابی جنہوں آندھا نہیں پورے ارادے نال آیا سا، امام حسین رضی اللہ تعالیٰ ذکر پاک حرماندے نے ویکھیا خواب دے اندر اونا دے ہاتھ دے اندر اوہی مسودہ ہے جڑا مولانا میر محمد خان صاحب لکھ دے پینے۔ بس جی فرماندے نے خالہ صاحب انہوں رہن ہی دیو جی، انہوں پنجابی جاندے نے 3 منٹ رہ گئے بابا، پھر نہ میرا واقعہ ٹوٹ نہ جائے راج کی درے، انہوں بند ہی کر دیو مہربانی درہ، چند منٹاں واسطے انہوں بند کر دیو۔ سنی سبحان اللہ فرمائیے ادھر آگے۔ فرماندے نے خواب اندر ویکھیا انہاں دے ہاتھ دے اندر اوہی مسودہ، اوہی پیپر جی دیتے میں حضرت امام حسین دے بارے وچ لکھدا پیا سا۔ فرماندے نے بزرگ آئے حسین نورانی شخصیت تے میرے والے ویکھ کے کہندے نے مولوی صاحب ایک کتاب شروع کی سا جے لکھ دے نہیں، اے چھڑ دیتی جے لکھ دے کیوں نہیں؟ کہندے نے میں عرض کی تھی جناب حکیمہ طبیباں لا علاج قرار دے دیتا ہے، ہن طبیعت ساتھ نہیں دین دی۔ فرماندے نے اس بزرگ ہستی نے انج کر کے نظر آسمان وال ماری، آسمان وال ویکھیا تے ویکھ کے کہندے نے مولوی صاحب ڈاکٹر حکیمہ واقعی ٹھیک آکھیا ہے، تواڈی زندگی واقعی مک گئی ہے، تواڈی عمر ختم ہو چکی ہے، پر مولوی جی اے دسو ایک کتاب لکھن لگیا تانوں کنا ٹائم چاہیدا ہے؟ اس کتاب نو لکھن واسطے تانوں کنا ٹائم چاہیدا ہے؟ مولانا صاحب کہندے نے میری زبان چوں نکلیا، میں کہا جناب تقریباً 3 سال دا ٹائم۔ انج ویکھیا انہاں بزرگاں آسمان وال، کہندے نے مولوی صاحب عمر تہاڈی مک گئی ہے، تسی کتاب لکھنی شروع کرو، میں رب کولو 3 سال زندگی تھانوں لے دتی ہے، ہائے تسی کتاب لکھو، میں 3 سال رب کولو تھانوں زندگی لے دیتی ہے۔ کہندے نے اینی گل کر کے جدو بزرگ جان لگے، میں عرض کی تھی حضور 3 سال زندگی لے دے دیتی ہے، دسو تے صحیح تھوڑا نا کی ہے؟ آن والے ہستی نے فرمایا مولوی جی تسا نا پوچھ کے کی کرنا ہے، تسی اپنی کتاب لکھو۔ کہندے نے میں اصرار کیتا، میں عرض کی تھی حضور دسو نا تسی کون ہو؟ آن والی ہستی فرمایا مولوی جی جنہ دی سیرت کتاب لکھ دے ہو میں حسین نبی دا نواسا ہی آیا ہویا، میں نبی پاک دا نواسا آیا۔ میں نبی پاک دا نواسا امام حسین آیا ہویا۔ مرزا صاحب میں پھر ایسے واقعہ نہ ہونا، یار کائنات سخی تے بڑے بڑے نے، پر اے سخی او سخی ہے جڑا اپنی شہادت تو بعد بھی لوکاں نو زندگیاں پیا ونڈدا ہے۔ پھر میں کہہ سکنا نا اے دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، اے دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے، جیدہ نانا نبی ہووے، جیدہ بابا علی ہووے، اے دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے۔ فرماندے نے رات گزری، دن چڑھیا، طبیعت بہتر، اگلے دن بہتر، اس تو اگلے دن مزید، ہفتے دے اندر بالکل ٹھیک ٹھاک ہو گئے، کتاب دا کام شروع کر دیتا، کتاب مکمل ہو گئی، 3 سال پورے لنگ گئے، آخری دن سی
کہندے نے رات دا ٹائم لاہور دے اندر آپ دا بیان سی، آپ دے مرید سن ایک رانا ذکاؤدین صاحب، انہاں دے گھر پروگرام ہو رہا تے محفل ہو رہی، آپ کرسی صدارت تے بیٹھے، نعت خانات پڑھدا سی پیا، اچانک آپ نے فرمایا اے بھائی ذرا مینوں مائک دے، انہیں مائک آپ نے پیش کیتا، ہاتھ پھڑ کے نا، ہاتھ پھڑ کے مائک کہنے لگے حضرات اس فقیر دی زندگی اج تو 3 سال پہلے مک گئی سی، مینوں رواسہ رسول نے 3 سال زندگی لے دیتی، اج اس زندگی دا آخری دن سی، زندگی مکمل ہو گئی۔ اینی گل کر کے مائک انج پھڑایا، کہندے نے یا نبی یا رسول، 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 اے یا نبی یا رسول دا وظیفہ کردے کردے کرسی دے اتے ہی سر سٹ دیتا، روح کب سے انسری تو پرواز کر گئے۔ گرامی قدر حضرات، اسی اس امام نو مننے ہاں جڑے امام اپنی شہادت تو بعد بھی مصطفیٰ دے غلاماں تے کرم نوازی کر دینے، جے نواسے دی زندگی دا اے حال ہے تے پھر نانے دی اپنی زندگی دا کی کمال ہوئے گا یار۔ احسان مانتا ہے زمانہ حسین کا، آنکھو ذرا، احسان مانتا ہے زمانہ حسین کا، احسان مانتا ہے زمانہ حسین کا، حور و ملک نے گایا ترانہ حسین۔ اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول و منظور فرمائے، وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔